الحسین منی وانا من الحسین او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. مل کے دروشی پڑھ دو سب حضرات. اعجاز مصطفیٰ سے شریعت کھڑی رہی. اعجاز مصطفیٰ سے شریعت کھڑی رہی. دروازہ بطول پہ رحمت کھڑی رہی. بڑی مہربانی. حوصلہ افزائی دا بے حد شکریہ. سدا سلامت رہو وسدے رہو. اللہ کریم آباد شاد فرمائے. عرض پیا کریں نا اعجاز مصطفیٰ سے شریعت کھڑی رہی. دروازہ بطول پہ رحمت کھڑی رہی. سجدے میں تھے رسول سجدے میں تھے رسول پشت پر تھے حسین. لوگوں حسین تو بیٹھے رہے مگر عبادت کری. مہربانی. کمال محبت نبی دے گھرانے دے نال ول سماعت فرماؤ. اعجاز مصطفیٰ سے شریعت کھڑی رہی. اعجاز مصطفیٰ سے شریعت کھڑی رہی. دروازہ بطول پہ رحمت کھڑی رہی. سجدے میں تھے رسول پشت پر تھے حسین. لوگوں حسین تو بیٹھے رہے مگر عبادت کھڑی. ایک کون حسین پاک جدی اما سیدت النساء جدا بابا سید الاولیاء جدا نانا سید الانبیاء. اما کائنات دے عورتاں دی سردار بابا کائنات دے ولیاں دا سردار. سارے مل کے چاکھو نانا ساری کائنات دے نبیاں دا. سبحان اللہ. اما شان والی جب کائنات دے مہذب لوگ پڑھے لکھے لوگ دی شور لوگ نالج رکھن والے لوگ تعلیم یافتہ لوگ اسلامی ذہن والے لوگ ہی رنگ نال یاد کریں. سیدہ طیبہ طاہرہ عالمہ کاملہ فاضلہ عاجلہ زاہدہ. سبحان اللہ سبحان اللہ. بس دے رہو. بڑی مہربانی. میں سنی خطیبہ. میرا عقیدہ میری جماعت دا عقیدہ جڑا پاکاں دا نام چاہو عزت نال عظمت نال شان نال شوکت نال ادب نال. ذرا زور دا چاکو. اسا سنی پر امن لوگ ہیں پیار والے لوگ ہیں محبت والے لوگ ہیں. اللہ دے الف کو لوگ ہن کے ولید یہ تک جیندہ نا چیندے آؤ سن دی ہیں تے ٹھر دی. تاں واسطے عرض پیا کہنا سیدہ طیبہ طاہرہ عالمہ کاملہ فاضلہ عاجلہ زاہدہ ساجدہ ساجدہ عابدہ حافظہ قاریہ محدثہ مفسرہ مفکرہ حسنین کریمین طیبین طاہرین نیرین منورین دی اما بطول. ابا کون جمانے جگ کائنات والے ای رنگ نال یاد کریں. نبی پاک دا میرے صحابہ پاک دا مشیرے کل کائنات دا امیرے آنکھو کل سنیا دا. جڑے منے دے ہوئے چھکے تے آنکھو سبحان اللہ. آپ دی عزت پوچھ دو عظمت پوچھ دو شان پوچھ دو شوکت پوچھ دو جرت پوچھ دو بہادری پوچھ دو. او کلائے کموس والے کو پوچھ دیا یا کموس دے بانی کو پوچھ دیا یا سن پیر دے غازیاں کو پوچھ دیا. مت کراچی کو کشمیر تک اعلان ودا کرے گا جیندہ دنیا تے بڑا وجہکار ہے ہوتا اہلے اہلے حیدار.
اللہ راضی تھی بڑی مہربانی جندہ دنیا تے بڑا وجدار ہے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا اہل حیدر کرار جندہ دنیا تے بڑا وجدار ہے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا اہل حیدر کرار ہے علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں ارے نادان کی عظمت کو نہ پوچھ یہ تو ہے جن کے بچوں کی سواری رسول بنتے صدقے صدقے پردہ بابا پردہ علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں ارے نادان کی عظمت کو نہ پوچھ یہ تو وہ ہے جن کے بچوں کی سواری رسول بنتے جنہ دنیا تے بڑا وجدار ہے ہوتا اہل مل کے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا اہل حیدر کرار جنہ دنیا تے بڑا وجدار ہے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا حیدر کرار یہ جگ دا وکھرا اصول رٹھے یہ جگ دا وکھرا اصول رٹھے تے پڑھ کے ہر ایک سکول رٹھے علی دے بچڑے دے سونن جنہاں نو چمدا رسول رٹھے لکھ دوا بابا تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علامہ الحاج قاری عبدالرحمان صاحب گجراتی یہ جگ دا وکھرا اصول رٹھے یہ جگ دا وکھرا اصول رٹھے تے پڑھ کے ہر ایک سکول رٹھے علی دے بچڑے دے سونن جنہاں نو چمدا رسول جندہ دنیا تے بڑا وجدار ہے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا اہل حیدر کرار ہے ہوتا اہل حیدر کرار علی یا علی یا علی یا علی سبحان اللہ علی امام منست منم غلام علی بڑی مہربانی بڑی مہربانی ذرا چھکے آکھو میں شعر پڑھیا یہ کوئی تیرا میرا شعر نہیں یہ شہباز کلندر دی زبان دا جملہ ہے سبحان اللہ تے ابھرے کھونے والا اٹھا ایک گجراتی صاحب زمانے بھر تجا کیسٹا چل جن ایڈا نامور خطیب ہو کے علی دی تعریف کرے نے وقت یا علی یاد میں کہ کملا تینو پتہ کوئی نہیں سنی جمی پاکا دی تعریف واسطے ہے سبحان اللہ سنی جمی پاکا دی تعریف واسطے میں کہ تینو پتہ ہوندا جو یا علی آکھا کہے کدیں تو سوال نہ کردا اسا کہ دس عرض کرینا کل کائنات دے سردار نبی نبیاں دے نبی اللہ دے محبوب نبی آپ نے فرمایا یا علی
انت اخی فی الدنیا والآخرہ، اے علی تو میرا دنیا تے آخرت دے ویر ہے، میرا بھائی ہے، تینوں تے مینوں او نسبت جی میں حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون بھائی. سبحان اللہ. حضرت موسیٰ دے بعد نبوت دا سلسلہ جاری ہے، لیکن میرے بعد نبوت دا سلسلہ بند ہو گئے. انا خاتم النبیین لا نبی بعدی ولو. اچھی آنکھو این واسطے بیا پردہ ٹر پیا آکھن لگا تو تے یا علی دے نعرے بیٹھا مرے نے، میں نہ سندا، میں کہ تو نہ سن لگا میں. اسلام آباد چی وک گئے ہن، کراچی وک گئے ہن، کوئٹے وک گئے ہن، پشاوری وک گئے ہن، ایک کھٹے خربوزے نہیں آج ہی وک ویسے. سبحان اللہ. جڑی گل اونوں میں کیتی تو انہوں سناواں چاہ میں کہ شمر وانگوں بے دید بنوان، اس سے نو آکھا شمر وانگوں بے دید بنوان، علی دا دشمن مزید بنوان، شمر وانگوں بے دید بنوان، علی دا دشمن مزید بنوان، سادہ کچھ نہیں بھی کرتا سنیا جے پیو دا نہیں دے یزید بنوان. صدقے بہت اچھے. پڑھنا صحیح پڑھنا، لاکھ دفعہ بابا لاکھ دفعہ پڑھا. شمر وانگوں بدید بن، اس سے واقعہ ہے شمر وانگوں بدید بنوان، علی دا دشمن مزید بنوان، سادہ کچھ نہیں بھی کرتا سنیا جے پیو دا نہیں دے یزید بنوان. جاندیاں جاندیاں آدھے قاری صاحب تواڈا علی پاک نال کیا عقیدہ ہے؟ میں کہ میری جماعت حقہ، جماعت اہل سنت، سنی، حنفی، بریلوی، پیرا والی جماعت، سادہ عقیدہ اے ہے علی کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، علی کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، انہی کے در سے حق کا قانون ملتا ہے. میں اس علی کا نام لیتا ہوں لوگوں، میں اس علی کا نام لیتا ہوں لوگوں، جس علی کا محمد سے خون ملتا ہے، جنڈا دنیا تے بڑا وجدار ہے، ہوتا علی حیدار قرار ہے، ہوتا علی حیدار قرار ہے، ہوتا علی حیدار قرار ہے، جنڈا دنیا تے بڑا وجدار ہے، ہوتا علی حیدار قرار ہے، ہوتا علی حیدار قرار ہے. کر لو اندازہ خود حیدر دی شان دا، کعبے وچ جمی آئے شان ہے جوان. اللہ راضی تھے. کر لو اندازہ خود حیدر دی شان دا، کعبے وچ جمی آئے شان ہے جوان. دسو ایڈا اونچا کہندا کردار ہے، ہوتا علی حیدار قرار ہے، ہوتا علی حیدار قرار ہے، ہوتا رات ہو دی آئی قربان جاوا مدینے پاک دے اندر میرے پاک علی دے گھر یہ دو خاتون کائنات مسلح تے قرآن پڑھ دیا، یہ دو حسنین دا بابا قرآن پڑھتا. اندازہ دلا کتنا قرآن نال پیار ہے، کتنا نماز نال پیار ہے. یہ دو جناب الرحمان دی آواز آ گئی، یہ دو یاسین پڑھا جا آ میرا سردار آ جنہیں گھر دے 30 پارے قرآن دے آئے، انہوں نے کیا شانہ ودا پوچھ نہیں. جناب والے دو مسلح تے قرآن دی آواز آئی ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. سبحان اللہ. اللہ دے قرآن کو پڑھیں دل ٹھردے تے سن جائیں. جنہ پاکاں دا ذکر سنن آیا بیٹھے انہاں قرآن کو کانڈ نہیں کیتی. سبحان اللہ. انہاں دا تعلق قرآن نال گہرا ہے. اللہ راضی ہوئی اللہ دا قرآن ہوئے ول پاکاں دی شان ہوئے، اگو سنن والا مسلمان ہوئے.
ول سنن تے سارے دا دھیان ہوئے ول سن کے تھیندا دادا ایمان ہوئے ول سناون والا قاری محمد عبد الرحمن ہوئے اتورا دی رب رحمان ہوئے ورحمت دی باران ہوئے اللہ ای پاکاں دے ذکر دا صدقہ ای ساری جماعت دا جنت وچ اعلی مقام آمین آمین فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان سبحان اللہ ٹھردے بیٹھے ہو سبحان اللہ زوردار آکھو سبحان اللہ ایڈو الرحمان پڑھی نہیں پئیے ایڈو یاسین پڑھی نہیں سبحان اللہ زوردار سبحان اللہ چھکے آکھو سبحان اللہ اول کلو آخر تک سر ملا کے آکھو سبحان اللہ بہت اچھے اللہ راضی تھی سن توجہ دینا جڑے ویلے صبح دی اذان حضرت بلال کریم نے لیتی ہے میرے پیر علی نے سلام پھیرا دگانا مکمل ول جو ڈٹھے نے خاتون کائنات جی بابا اچھا جی اللہ راضی تھی سن توجہ دینا ایڈو خاتون کائنات دے مسلے پہ میرے پیر علی دی نگاہ پئیے خاتون کائنات دا مسلح تر بتر رہی ہنجواں دا پانی تلے پیا لڑدا آپ نے فرمایا اے حسنین دی اماں کیوں پہ رو دے ہو کیڑی شے روا ہے اے میرا سر دا تاج روندی تے این واسطے پیاں میرا دل نماز دے قرآن نہ لگے پھر رات مک گئیے دل چاہدائی اللہ رات لمبی بنانے ہاں تیرے نبی الانبیاء دی لخت جگر رج کریں تے سونے رب دی عبادت کر رہے سبحان اللہ سبحان اللہ کیا کھو سبحان اللہ اما ایڈے شانہ والی بابا ایڈے شانہ والا تے جناب والا او خاتون کائنات وضو فرمائی نے غسل فرمائی نے نما جوڑا زیب تن فرمائی نے تے ول جناب والا اپنے بچے نو چائے نے ول چھاتی نال چلائی نے ایڈو دودھ پلائے نے اڈو یاسین دی لوری سنائی اما تے یو جی اما تیریاں میریاں ماواں دودھ پلا گئیاں تیریاں میرا بہنا اپنے بچوں نو دودھ پلینیاں دھیاں دودھ پلینیاں جے تک 50 گال نہ کڈھن دودھ جناب گھٹی کوئی نہیں اے خاتون کائنات اے دودھ پلائے ول یاسین دی لوری سنائیے پردے بیٹھن فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ دل ٹھری تے چھکے آگ سبحان فرمایا یاسین سبحان اللہ پر جن دل ٹھر دیتے سن جائیں واہ واہ جنہ دا دل ٹھرے چھکے آکھو فرمایا یاسین سبحان اللہ والقرآن الحکیم انک لمن المرسلین سبحان اللہ تیرے میرے پیر حسین دودھ پیمن چھوڑ دیتے اما پوچھنا کریں گے میرا لال دودھ کیوں نہیں ہوئے جناب نوش فرمیندے توتلی زبان دے نال بچپنے دودھ پیمن والے بچے دی کیا عمر ہوندی ہے امی دے چہرے تے دید لا کے عرض کرن اے میری پیاری اما سیدۃ النساء اما خاتون کائنات اما تھوڑے لکھ لکھ احسان ہیں بڑیاں بڑیاں مہربانیاں ہیں تو سب جو نال دودھ پلے دو یاسین دی لوری سنے دو مزمل پڑھ کے کھانا کھویں دو تاہا پڑھ کے کپڑے پویں دو اما بڑے تھوڑے احسان ہیں اج میں وعدہ کرینا تھوڑے نال میثاق کرینا تھوڑے نال عہد کرینا تھوڑے نال پرامس کرینا ایک وقت ہو سی اللہ دے دین کو نبی دی شریعت کو میری ضرورت تھی سی
تواڈے ڈس دی لاج رکھے ساں، بابے علی دے خون دی لاج رکھے ساں، نانے محمد دے موجے دے چرن دی سبحان اللہ سانگا دے قرآن نہ سناواں میں کو حسین ناک ذرا زور داکھو کون حسین بمبوٹے دیون دی جناب والا عمر آئی بمبوٹے جان دو ساری سرائکی ہے جڑا بچہ ایویں تھوڑا تھوڑا ٹرن سکھ دے ایویں ہاتھ تے پیرے نال ایویں اگتے رڑ دے ویندا بمبوٹے ودے دے میرا سردار تے چلدے چلدے مسجد نبوی چ آ گئے ایڈو لجپال نبی نماز دی نیت فرمائیے تے غلامہ کی تے پچھو اس امام دے اللہ اکبر وہ دو بلا مار کرائیں چلدے چلدے سرکار سر سجدے فرمائے آپ مہر نبوت پہ سوار ہو گئے ایک دفعہ سبحان ربی العالی دو دفعہ ترے دفعہ پانچ دفعہ ست دفعہ اللہ دے پاک نبی سر چاون دا ارادہ فرمائے دفتر توحید کی اعلان تھے او میرے پیارے حبیب الحبیب یہ نمازی میری تے حسین سبحان اللہ تسو تک سر چاون نہیں جے تک حسین پاک اپنی مرضی نال لہونا اللہ دے پاک نبی 71 دفعہ سبحان ربی العالی دی تسبیح پڑھی تے مقتدیاں بھی 71 یا 70 دفعہ پڑھیا سبحان ربی العالی حسین پاک مرضی نال تلے لائے بیٹھے نماز مکمل تھئیے جتنے مقتدی نبی پاک دے دیوانے پروانے مستانے یگانے ہن انہیں سوالیہ انداز وچ نبی الانبیاء دے مقدس والضحا والے چہرے تے دید لائی تے اللہ دے پاک نبی اپنے رخ انور میرے پیر حسین دے چہرے پہ کیتا دید لئیے حسین دے چہرے پہ ایویں ننے ننے تے چھوٹے چھوٹے ہاتھ گنجے نے آدھا لجپال نانا زور داکھو آقا نگاہ امامت نال دکھے نہیں تو 71 دفعہ تسبیح سبحان ربی العالی دی پڑھیے نانا جی ناراض نہ تھیا ہے ایک وقت تو سی میں پرامس کرانا یا وعدہ کرانا یا اج جناب والا ازل والے وعدے دہراون واسطے پیانا اے میرا نانا سیاں اللہ دے دین کو نبی دی شریعت کو جنا میری ضرورت تھی سی سودا مراد نال نہ دیواں حسین بن علی نات سبحان اللہ 71 دے بدلے 72 نہ دے بولو سبحان اللہ ذرا زور دا سبحان اللہ ذرا چھکے چاکھو سبحان اللہ اے پرامس پیاؤں دے اے عہد پیاؤں دے میثاق پیاؤں دے وعدہ پیاؤں بچپن ایڈی شان والا نماز مکمل تھئیے تو میں نمازہ پڑھ دیا ہے اللہ دے پاک رسول نماز پڑھائیے چھٹی مل گئی ہے صداقت دا پہ کر اپنے گھر روانہ عدالت دا پہ کر اپنے گھر روانہ شرم و حیا دا پہ کر طلحہ زبیر سعد و سعید عبیدہ بن جراح عبد الرحمن بن عوف طلحہ زبیر سلمان فارسی جے دیوانے بلال جے پروانے ابو ذر جے مستانی اپنے گھر کو روانے ہو گئے مولا کائنات ابو پیوین گھر پہنچے تے خاتون کائنات استقبال کی دا میرا سر دا تاج لکھ لکھ سلام ہومی اللہ قدم قدم تے نیکیاں عطا فرماوی قدم قدم تے حفاظت کری سلام دا جواب تھے اے حسنین دی اماں جی حسنین دا بابا ذرا بالے دی کوئی چنگی تربیت کی دی کرو قبلہ خیر تا ہے آج تیرے بچے حسین میں نواں کام لکھائے مہر نبوت پہ سوار تھی گئے 71 دفعہ ہر غلام تسبیح سبحان ربی العالی بھی پڑھیے اللہ دے پاک رسول 71 دفعہ پڑھے یہ چلدے چلدے تیرے میرے پیر حسین آ گئے امی جان میرا سلام ہوئی پاسو سلام کیتے نے امی جان رخ انواری پاسو چا کیتے ول ایڈو ول امی میرا سلام ہوئی اما منہ پاسو چا پھیرے آدم لجپال اما سیدۃ النساء اما خاتون کائنات اما تسا رس ونجلے حسین مس ونجلے اما تسا نہ رسو جیڑا پیو ماں رس گئے تو برباد تھی گئے
آپ بول پین میرا بچہ میں تے یہ کوئی سکھائے پنجے بڑھے نانے کو تکلیف دیتی مہر نبوت سوار تھی گئے ول سجدے دی حالت لوگ کیا اکثر میں ہاتھ گنجن اے کریم اے شریفہ پاک دامنا اماں تیرے باب نبی سر رکھے آپ چاہتے جرا حسین سر سجدے رکھے سی آپ کوئی نہ جیسی چاول والے پہ جیسے اگال تا اجی تئی رات بچے اگال تا اج تئی رات بچے کتنا لطف نماز بچے اگال تا اج تئی رات بچے کتنا لطف نماز بچے حسین سجدے تو سر نہیں جاتا حسین تا اجی نماز بچے مہربانی یار مہربانی بڑی مہربانی زندہ باد عاشق سید مغد رکھن سلطانی کون کرے سلطانہ دی ایک لحظہ بے فرمانی حکم تھے ول ول پڑھدا ضرور پڑھدا اج پڑھدا اتھائی پڑھدا ہن پڑھدا تے پاکاں دا ذکر کرے یہ گال اج تئی رات وچ تے کتنا لطف نماز وچ یہ گال تے اج تئی رات وچ تے کتنا لطف نماز وچ حسین سجدے تو سر نہیں چاہتا حسین تا اج نماز وچ کہ جی نماز پڑھی نے اے جی پڑھی نہ نماز نمازیاں نے جی میں پڑھی نماز حسین نماز ناز نمازیاں دا تے نماز دناز ای سجدے الاحیاء دا ساجد اتے بے انداز حسین حنفی اسرار نماز والا آنکھوں لراز حسین بابا حسین سبحان اللہ ای کربل والی دھرتی دے جے نہ چن بطول نہ چہدا پاک خدا تے پاک نبی دی اج کون شناخت کردا جے بیعت حسین یزید دی کردا ود ویندا زور غفردا ہن لکھ احسان حسین دے بھائیو ود ہر کوئی کلمہ پڑھدا بابا حسین سبحان اللہ یہ کل بیا قیمتی اللہ راوی تھی سن توجہ بلال جاگدا بیٹھے توحید سبحان اللہ سب کے بات لکھ دفعہ پڑھا بابا توحید خزانہ مخفی ہے اینا محرم راز حسین ودلیل خود کرسی نور کی سر خراب حسین امامت تے شہادت دا کھل مایا ناز حسین قیامت تئیں بد یاد کرے سو جی نے پڑھی نماز حسین بابا حسین لکھ دفعہ بابا لکھ دفعہ بڑی مہربانی ذرا اپنے گریبان جھانکو تک میں کو 5 نمازاں نصیب کائیں نہیں قرآن پاک دی منزل نصیب کائیں نہیں اے او جوان ہے جڑا ایک جناب رات کے اندر کئی ختم قرآن میں فرمینے آن 500 رکعات نوافل ڈیلی پڑھتے آن سبحان اللہ بہت توحید خزانہ مخفی ہے ایدہ محرم راز حسین عدل انصاف خود کرسی نور کی سر فرار حسین امامت تے شہادت دا کل مایا ناد حسین امت طیب یاد کرے سو جی نے پڑھی نماز حسین بابا حسین ذرا چیک کیا
28 رجب دی نماز تے ظہر دی نماز میرے پیر با جماعت پڑھیے مسجد نبوی دے اندر مدینہ الرسول دے سبحان اللہ جرا نماز مکمل ہوئیے واپس ولن فرمائنے میرا بچہ علی اکبر جی بابا اج مدینے چلان چا کر جناب پیراں نوں ملنا ہوئے دل کھلنے اج مدینے دے سید مدینہ چھوڑے دے پین اپنے وطن کو خیر باد رکھنے پین نانے محمد دے روضے کو الوداع کریں دے پین میرے پیر علی اکبر 18 سال تک کری الجوان جنی ساری شکل لجپال محمد کریم والی اچھی جات چڑھ کر اعلان کی دینے اے مدینے والو جنہ اپنے پیران ملنا ہو مل گھنو اج نواسہ رسول جگر گوشہ بطور علی دلال نبی دی آل مدینہ چھوڑے دے پہ مسلمانوں کیوں پہ چھوڑے نا کوئی یادے خطہ تے پیر بھول گئے کوئی یادے کہیں تے بھول گئے کملا جنہ دا بچہ نہ بھولے بڑا کیوں روئے نہ خط آڑے آئے نہ کئی شائے ازل دے وعدے آئے اون ویلے دا وعدہ پینی بھیمن جڑے ویلے گردن تے چھڑی رکھی بیٹھے حضرت ابراہیم زمین دی کوک نکلیے آسمان دی دھار نکلیے عرشی فرشی رومن والن حور و گمان رومن والن اللہ ایت امام الانبیاء دا پاک نور پیشانی اچ کھڑے جیکر اسماعیل کس گیا امام الانبیاء کتھوں اللہ نے فرمایا کہ بچاونے جیا پیچھے بدلہ کو دیں دے ہے قربانی دیون والا زمین خاموش آسمان دی چپ عرشی فرشی مخلوق خاموش سارے نبی تے انبیاء تے رسول چپ تیرے میرے پیر حسین دی روح تڑپ کے میدان چاہیے اللہ اے نا نہیں میرا ہے قربانی بھی میں دینا بدلہ بھی میں دینا فدیہ بھی میں ایک دے بدلے ایک نہیں ایک نبی کو 40 پہلوان دی طاقت ہے اللہ تو 40 منگ دے 72 آکھے میں چڑے ماں 91 آکھے میں چڑے ماں 105 منگے میں چڑے سبحان اللہ رائے بیتا ایک 72 دی قربانی ہے بھئی 91 بندے دی قربانی ہے بھئی 105 دی قربانی کی میں دے سے جیا دے سے کیا دے سے کتنا بڑے دے سے اللہ کائنات کو گواہ بنا دودھ پیون والے بھی حاضر کرے سا چڑھدی جوانی والے بھی دے سا چھڑے اے جوان نہیں دے منے وطن ہی چھوڑنے او وطن مدینہ واہ واہ ساری کائنات مدینے دو تنگھی دیے چھوٹے تے بڑے امیر تے غریب ادنا تے آلہ مدینے دو کوشش کریں حسین دے لجپال بے نیازا کائنات کو گواہ کر چا مدینہ تے چھوڑ سکتا ہوں پر نانے محمد دے دین کو نہیں زوردار کدیں فلسفہ شہادت تے توجہ کیتی کر انہاں دی قربانی تے توجہ کیتی کر کیا ضرورت آئی ازل دے وعدے ہیں اے جناب قربانی دے سا نانے محمد دے روضے کو الوداع کرے سا بنگلے چھوڑ دے سا جاگیرہ چھوڑ دے سا اللہ دے دین دا جھنڈا چیسا کو سر نگوں نہ تھی ون دے سا چھڑا یہ گال کائنی 5 پرچے بے بھی ہیں کیڑے پڑھا قرآن سبحان اللہ آنکھوں تا سارے سبحان اللہ قرآن ہوئے نبی دے گھرانے دی شان ہوئے شہادت سنیا کر امام پاک دی عظمت شان سنی کر وحل بیت دی شان ایک گھٹ شان ہے جو نبی دا نواسا ہے یہ ہکو لفظ بھی کافی ہے جو امام الانبیاء دا نواسا ہے سبحان اللہ کون امام الانبیاء زمین تھلے نبی اتے خلا تھلے نبی اتے فضا تھلے نبی اتے آسمان تھلے نبی اتے عرش تھلے نبی اتے آج نبی تھلے حسین موڑے صدقے بہت سبحان اللہ مہربانی بس دے حیدرآباد تھل والے ہو اللہ تو انو آباد تے شاد رکھے کدیں شان دیکھ ایک گھٹ شان ہے نبی دے نواسے دی
جڑا خاتون کائنات دے دودھ پیون والے سبحان اللہ جڑا علی دا خون ہے نبی پاک دی لخت جگر دا لخت لاڈلا ہے اللہ دس کیڑے پرچے پڑھا قرآن اور پرچے دی تفصیل بیان پی تھیندی ہے تے بے نیاز کیتی ہے سبحان اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ امتحان دا پیپر پیا ہوں امتحان گھنساں 5 پرچے دے ساں اللہ گھنسے کیڑی شاید ہوتے پہلی دا بچہ بے زمین دوتے پنی دا بے چٹائی دوتے میٹرک دا سٹوڈنٹ بے ڈسک دوتے ایف دا بے کرسی دوتے ایم اے دا سٹوڈنٹ بے جناب بڑا کارپیٹ تے کلینا دوتے اللہ اے تیرے نبی دی آل نبی دی اصحاب کتے پرچا فرمایا کائنات کو گواہ کرو پرچے گھنسا میں ریت تے گرم کتے دوتے سبحان اللہ تلواراں دے جھڑکار ہو سن نیزے تے بھالے دے کرکار ہو سن ہر پاسوں خوف دا پہرا ہو سی اللہ جڑے تائیں ایک کولو ڈردن او غیر کولو نہیں ڈردن سبحان جڑا ایک اللہ کولو ڈردے او غیر اللہ کولو بشیء من الخوف دوجھا پرچا والجوع اے کیا ہے بکھو سی ترائے دین دی بکھو سی اللہ کائنات کو گواہ کر تو کھانے کی بات کریں گے ایسا پانی جو منہ نال نہ لے تیجا پرچا وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ سبحان اللہ مال دے گھاٹے پائے ہوئے سن اللہ کائنات کو گواہ بنا دمڑی جو پلے نہ رکھے سو جڑا کچھ تائیں رب دیتے تے سونے دے نا تے لٹ گئے اگو چوتھا پرچا والانفس جانا دے گھاٹے پائے ہوئے سن اللہ مجھا میں کہیں نہیں تھیندا دتی بھی تائیں کھننا ہی تائیں میں کیڑی شے آپ پورا لائیے سبحان اللہ چڑھتی جوانی والے دے سا 18 سال دے سا 19 سال دے سا 32 سال دے سا فرمایا والثمرات بیضاوی والا لکھی بیٹھے خازن والا لکھ دے معالم التنزیل والا ثمرات تو مراد دل دا پھل تے او دل دا پھل جڑے دودھ پیون والے ہو سبحان اللہ سبحان اللہ پیارے لگن اللہ کائنات کو گواہ کر دودھ پیون والے قربان کرے سا چڑھتی جوانی والے بھی دے سا سبحان جوان بھی دے سا تے بزرگ بھی دے سا ایک لاش چاہ کے خیمے چ رکھے سا تے ول آکھ سبحان اللہ پڑھا سبحان اللہ ضرور پڑھو اللہ راضی تھی ایک لاش کو خیمے میں رکھا تو آسمان دو منہ کیتا عرض کھڑا کرے دے تیرا میرا پیر حسین یا اللہ سبحان اللہ ایک عشق تیرے دلوڑے تو گھندا بن میں دیدا ویسا اتے نہیں وہ حسین کو تھوڑے اکبر قاسم قربان کرے سا جے دی ہوئی لوڑے سانگا تے قرآن سنے سا رنگ لگے سن ڈوڑے مدینہ چھوڑ دے جنہ ملنے مل گھنو مدینے کوہرام مچ گئے مدینے تے غریب مدینے تے امیر قریشی ہاشمی سید تمام لوگ بھج کے ہیں گورے کالے مرد مردہ کو ودے مل گن مستورات کو دیا مل جن ہاتھ جوڑی کھڑ کریم جڑی آسی رل کے نہیں بھیسو مدینے جیا شہر نہ چھوڑو مشرق والے مدینے پیانن مغرب والے مدینے پیانن شمال والے مدینے پیانن جنوب والے مدینے پیانن جڑے دوا مدینے لنگھانن وال جو ونجن ود یادن آؤ مدینے
مدینے جلو سارے سارے اوے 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 مدینے جلو سارے سارے دیکھو مینار نوری سونے بازار نوری پیارے پیارے اللہ پردہ بابا پردہ بڑی مہربانی اوے مدینے جلو سارے سارے یاد ہوئے کیا کھو سارے سارے اللہ کے دور دے بیٹھا تے 20 سال مدینہ دکھا آمین جڑے ڈھلے آدم بردے سال مدینہ دکھا اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے دیکھو مینار نوری سونے بازار نوری پیارے پیارے مدینے جلو سارے سارے اوے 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 مینار نوری سارے بازار نوری پیارے پیارے اوے مدینے جلو تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علامہ الحاج قاری عبدالرحمان صاحب گجراتی بہت اچھے اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے دیکھو مینار نوری سونے بازار نوری پیارے پیارے اوے مدینے سن کے سبحان اللہ واہ واہ بال پڑھو واہ واہ بہت اچھا اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے دیکھو مینار نوری سونے بازار نوری پیارے پیارے اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے بہت اچھا آکھے حلیمہ بی بی اللہ اللہ آکھے حلیمہ بی بی اللہ اللہ میرے بخت جاگنے واللہ واللہ میرے بخت جاگنے واللہ واللہ دل امڑی دا ٹھارے ٹھارے اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے دیکھو مینار نوری سونے بازار نوری پیارے اوے مدینے جلو سارے سارے اوے مدینے جلو سارے سارے بہت اچھا رہی ہاتھ گنڈی کھڑن مغرب والے مشرق والے قبلہ ہر کو مدینے پیان دے تو سب مدینہ نہ چھوڑ میرے پیر حسین نے فرمایا تو جا دیدہ اروان میرا دیدہ عرشاں تو پاک سبحان اللہ جڑا کچھ میں جاندا تساں نہیں جان دے توجہ ہے سبحان اللہ وقت آ گئے دین دے اوتے قربانی دے منڈا او بن جڑا میرا پاک نبی بن گیا ہے اوندا بنیاد ہلا چھوڑن یزید بن معاویہ اودے جناب والا ایرے کھوکھلے کر چھوڑن شراب عام تھی گئی ہے جوا عام تھی گئے بغیرتی عام تھی گئی ہے میں دین دا بن بننے قربانی دے منیے مسلمانوں ہن جناب والا بات کیتی نے دیگر دی نماز دا ٹائم ادوازون کی آواز آئی ہے آپ نے نماز با جماعت پڑھیے مسلمانوں دیگر دا نماز جڑا پڑھی جو ہے ہر گھر دے چولہے تپن پائے وینن ہر گھر دے روٹیاں تے سالن پکدا پیا ہوندے ہر پکھی پرندہ جناب چوک چوک کرائی وطن والنا دے اپنے گھاسلے دو والنا دے مسافر گھر دو والنا دے ہر کوئی گھر دو پیا بل دے میرا پیر حسین مدینہ دیا جو نامی محمد دے روزے پہ گئے جڑے لجپال 28 دی رات کو زیارت کرائیے فرمایا میرا بچہ حسین اجن بیٹھے دین جہد دا بھن گئے نہیں وہ شراب جاری تھی گئے جناب بے حیائی دے دروازے کھول گئے پڑھا قرآن سبحان اللہ سارے آنکھوں تک سبحان اللہ بے نیاز دا فرمان نہیں پڑا فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر سبحان اللہ انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون سبحان اللہ سبحان اللہ شہادت سنیا کر پاکاں دا ذکر سنیا کر
لیکن او بات سن جڑی قرآن و حدیث ہے. سبحان اللہ. پاکاں دی عزت بیان کر، عظمت بیان کر، جرأت بیان کر، بہادری بیان. سبحان اللہ. یزید ہی کرے شکوے، ہائے ہائے. اودی پارٹی کرے شکوے، تو 15ویں صدی دا مسلمان ہی شکوے کرے. انہاں دی چادر تطہیر دی چٹی چادر کو داغ نہ لایا. ہائے ہائے. اللہ. غیور مسلمانوں، گجراتی دا آواز مغرب کو مشرق تک، شمال کو جنوب تک، ہر بریلوی واسطے، ہر دیوبندی واسطے، ہر شیعہ واسطے، ہر اہل حدیث واسطے. سبحان اللہ. جڑا پاکاں دا نام چاہو عزت نال، عظمت نال، شان نال، شوکت نال. سبحان اللہ. زوردار اے دے کمزور نان جو 12 مہینے مٹی مری دے کٹی دے نا، اے اون جوان دے لال جا ایویں خیبر دے دروازے کو ایویں تھڈا جو مارے او دروازہ جے کو 40 بندہ کھلے دا ہے، 40 بندہ مرے دا ہے، ہوں کو پکڑ کے پٹ کے ڈھال چا بڑے. ذرا زور داکھو. سبحان اللہ. میں تو کراچی گلو کشمیر تک پڑھتا رہنا. ساڈا مولا علی ہے ولی ہر گلی، ساڈا مولا علی ہے ولی بابو ہر گلی، ساڈا مولا علی ہے ولی بابو ہر گلی. ساڈے پیر سہی پنجابن پیر حیدر حسین و حسن، ساڈے پیر سہی پنجابن پیر حیدر حسین و حسن. کل محمد ہے گلی وطو ہر گلی، کل محمد ہے گلی اصحابے وطو ہر گلی. ایندا شکوا تو شامی کرے جیندی زہرا غلامی کرے، ایندا شکوا تو شامی کرے جیندی زہرا غلامی کرے. سبحان اللہ. بابا جڑی پاک محمد دی بلی اصحابے وطو ہر گلی. اچھی آنکھوں نا سبحان اللہ. اللہ راضی تھی نہ بس چھیڑے والی گال نکلنی پیار دی بات. مت پیار دا باز ودا کرے نا، رٹھے ودا منے نا، نکھڑے ودا ملے نا، سدھا راہ ودا دکھے نا. مدینے والے تے کربلا والے نال تہاڈا تعلق ودا بنے نا. صدقے دیگر دا ویلا نماز با جماعت. تیری میری لاہور تیاری تھی پوے نماز گئی، کراچی ونجو نماز کائیں نہیں، قرآن دی منزل کائیں نہیں. سید مدینہ چھوڑیں دے پہ نماز نہیں چھٹی. سبحان اللہ. موزی کھڑا دے دو وچ ایک چون نماز تے قرآن کو پیارا کرے تیری مرضی، نانے محمد دے روزے کو پیارا کرے تیری مرضی. آپ نے فرمایا نماز تے قرآن دی میرے نال ہی یاری ہے، میرے اما تے بابے تے نانے نال ہی. اے تے چھوڑ نہیں سکدا ریحا مدینہ او چھوڑ دے سا. میں کہ روزانہ نانے دے روزے تے گیا کھڑا ہونے. فرمایا نانا میرا کوئی پرے ہے. سبحان اللہ. نانا کوئی پرے ہے، میں جتھا میرا نانا نال. سبحان اللہ. نہیں پڑھا اترا خدا دے قرآن کو النبی اولا بالمؤمنین من انفسہم. سبحان اللہ. نبی تے ہر مومن دی جان کو نہیں زیادہ کری دے. مومن دی جان توجہ ہے. میرا بچہ نماز مکمل تھی گئی. جی بابا ہوں میں کرو اپنے چاچے کو سن عباس بن علی. سبحان اللہ. کہ کو عباس بن علی. تو میں نا سن دیں خوش تھی پونے ہیں جڑی نہار میرا پیر عباس دنیا تے آئے، میرے پیر علی دی خوشی دی انتہا کا ایڈے خوش تھے. میرا پیر حسن خوش، میرا پیر حسین خوش، خاتون کائنات دی لاڈلی سیدہ سین بی بی زینب پاک خوش، بی بی کلثوم پاک خوش. سبحان اللہ. دائی زمانے دا دستور ہے، ناڑا کٹیں دے
ناف کٹ کے غسل کرا کے نواں جوڑا پوا کے بالاں کو بدھنے بنے گے. واہ واہ. دائی اماں بدھنا بننے میرے پیر غازی عباس کی میں بازو کھلے کی تن بدھنا ٹوٹ گئی. واہ واہ. میرا چھکیا سبحان اللہ. میں دو انگلی منہ پا کے حیرت چاہ گیا. آدھی عباس ایڈی طاقت یا سوچن تے مجبور تھی گئے یا کپڑا پرانا ہے یا بال طاقت والے. واہ واہ. دوجی دا کپڑا چاہتے تھی 4 تہا کیتے رہے بل بدھنا بدھے سے تیڑا میرا پیر عباس کھل پے موتی گر پے. سبحان اللہ. میں بازو کھلے کیتے بدھنا ٹوٹ گئی. تیجی دفعہ 8 تہا کیتے بل بازو کھلے کیتے بدھنا ٹوٹ گئی. دائی اماں چویج کے اپنے کان منہ تے لائن عباس یہ طاقت درات واہ واہ. صدقے فرمائنے میں شیر خدا دا شیر خدا بچہ ہاں. میرے باب علی بدھنا کوئی نہ بنایا ہی مائی کائنا. سبحان اللہ. تو کی میں آدھے وہ کمزور ہن جڑا 8 تا 90 کپڑے دے بچپانے چی میں تروڑ دے دے وہ شمر دی فوج کو ڈرتا ہے. کون آدھے سید لڑن مدینے سید کربلا چ لڑن جے کر ایک سید لڑدا نہ کوئی شامی بجدا نہ کوئی کوفی بجدا. واہ واہ. سچے سچے. عدل دے وعدے نہیں بھائے. بے شک بے شک. 57 محمل گھنو 57 محمل آگے میرا پیر دس چئی کھڑے میرا پیر عباس جڑی مستور دا نام چیدا محمل بوے دا بچے نال سوار کرے گا جڑا گھر خالی تھی نہ ہوے وہ گھر کو تالا لیندا چابی چیندا. تھوڑی دیر گزری مسلمانوں مدینے دے 39 گھراں نوں تالے لگن 57 محمل مکمل ہو گئے. اندازہ کرتے دے میرے کو کوئی آ کے یا جھونپڑی چھوڑے مکان چھوڑے بکھا زمین دا چھوڑے آنے بہراوے میرے پیر دے صبرہ کو دیکھنا نے محمد دے روزے کو چھڑے دا پے مدینے دے بنگلے چھڑے دا پے. 57 محمل مکمل میرا پیر غازی عباس چابیاں ہاتھ پہ رکھی آئی ایک ایک آنکھیں 100 نیر پیا لڑ دے آ کرے ویر حسین نو چابیاں دیتے رو ہو کے جناب عرض کرن آقا اے جناب 39 گھراں دیا چابیاں 57 محمل مکمل ہو گیا. آپ نے فرمایا عباس کائیں روائی ادھے قبلہ روندا تے ہی واسطے کھڑا اج 39 گھراں نوں تالے لگ گئے. اللہ جانے کون نصیبہ والا ان کھلے. میرے پیر دی اکھ نال ساون دا بدلا اٹھے رج کے رنن دوے بھرا ایک بے کو دل نال پیار کر کے گلکڑی پا کرائی. حضرت جناب علی اکبر سید امام قاسم قریب ہیں قبلہ جنہ تے جوان بچے ہوئے بابا تے چاچا کیوں روئے مہربانی فرماؤ. میرے پیر حسین فرمایا اکبر روزہ تے ای واسطے کھڑا جو جنہ کو چابیاں نے انہیں 39 گھراں جاؤں میں کیویں دیواں. بابا حسین چابیاں میں کو چڑھے میں جانا تے میری بہن جانے. اتھائی تھوڑا جہا شیعہ سنی دا اختلاف ہے. وہ آدھن 6 سال دی بی بی آئی لیکن جناب والا کتاباں والے لکھ دین وہ جوان آئی شادی شدہ آئی بی بی سین فاطمہ صغرا حضرت حسن مسنہ دی گھر والی جیڑا گھر والا وطن تے کوئی نہ آئی تجارت تے گیا ہوئے. ہن علی اکبر سائیں کو چابیاں دتے نے فرمایا خیال کری میرا بچہ بھیڑا بہنی دے نازک دلو نل کتئی جھڑک نہ دیوی کتئی سخت گال نہ کری. چابیاں دتیا تسلی تشفی کریا آکھیو تک بہر حویلی دے پیر پاونا کوئی نہیں جے تک تیرے گھر والے وطن تے آونا کوئی نہیں. دیگری دا ویلا ہے میرا پیر علی اکبر سی چابیاں چاہ کے تو دلے بہن دے بوئے تے آئے بوئے تے کل لائے نے ہر گھر چ روٹیاں سالن پکدے پے. اللہ جانے خاتون کائنات لالی روٹی بیٹھی پکیں گی یا سالن تیار پہ کریں گے. مسلمانوں پھر جناب دیگر دی نماز پڑھیے اتھائی مسلح تے بائے کے سورت نبا دی تلاوت کی. حضرت علی اکبر صحیح پر میں بوئے تے کر لائنی دھیمی دھیمی آواز دینا تلاوت قرآن پاک دی آواز آئیے. بی بی پڑھ دی بیٹھی ہے بسم اللہ الرحمن الرحیم اما یتساءلون عن النبأ العظیم الذی هم فیہ مختلفون.
سبحان اللہ بابا کاری ہوئے اما کاریا ہوئے دھیاں تے پتر بھی کاری سبحان اللہ اما تے بابا نمازی دھیاں تے پتر نمازی جڑا بابا نماز نہیں پڑھدا پتر اگے بے نماز آپ تلاوت سنتے رہ گئے بہن پڑھتی رہی ہے جنہیں سورت نبا مکیے آپ نے کنڈی کھڑکائیے تکلیف دا عالم ہے بی بی دیوار کا سہارا گھن کے دروازے دے قریب آئیے پوچھنا کریں گے دھیمی دھیمی آواز نال من بالبار کون ہے دروازے تے آون والا بلتا جواب انا علی اکبر بن حسین بن علی سبحان اللہ میں علی اکبر آیا کھڑا میں حسین دا لاڈلا تیرا ویرا میں جناب والا علی پاک دا پوترا آیا کھڑا بہن بھرا دی آواز سنیے بسم اللہ پڑھ کے دروازہ کھولے سجا قدم میرا پیر علی اکبر سے اندر رکھے من بہن جناب والا بسم اللہ پڑھ کے سر نیوا کی تو بھرا بچی جناب بہن کا چوٹا چومے واہ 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 سبحان اللہ کھل گئی ہے اے میرا ویر چار بائی دبائے میں مسلے پہ بانیاں حال دے کینیاں ون تھے اکبرہ ناراض تھی گئی اگے روزانہ ملنا دی آوے ولداری بعد ملنا آئے ول مہینے بعد ملنا آئے اج کئی مہینے گزر گئے ہن ملنا آئے خیر پائے اما جائی بابے حسین فرمائے جڑ تھی بہن دی شادی تھی ونجے روزانہ نہ دے کرو او گھر جہا کرن بولو ہر بات انہیں دی تواڈے سارے واسطے سبق ہے بے شک ریڑھ نہ بنائی جا کرو دھی بہن جناب والا اپنے گھر جا نہیں کریں دی وہ گھر جا کروں دو ہی واسطے دیر نہ آیا یہ جو چابیاں کھڑے پئیں اما جایا ہے چابیاں کئی ہیں فرمایا 39 گھراں دیا چابیاں ہیں تانوں دیوان آیا بھین ٹھڈا سا بھرے اکھا نہیں ساون دے بدلے رنجھن لائیے آدھی اکبرہ انہیں نگاہ ولایت نال لٹھے نہیں 57 معامل مکمل ہو گئے ہر بھین بھرات نال وحدی پئیے اکبرہ تو میرے حصے دا ویر ہے میں گرلے کیوں نہ گھن ویدا میں کمی نال گھن جلو علی اصغر روسی میں ہوں دا جھولا جھولے سان کو پیار کرے سبحان اللہ بہن بھرا دے دامن ہاتھ پاتے آدھی اکبرہ ضرور گھن کے جو قربان جاواں جڑی بہن بھرا دے درمیان گفتگو تھئیے میں پردہ پیا کیا ویلا ہو سی کیا گفتگو تھئیے سی آنکھیں نپ کے دامن دے اکبر بھرا مہربانی من دے اکبر بھرا آنکھیں نپ کے دامن دے اکبر بھرا نہ درداں دیواری نو ول ول روا آنکھیں نپ کے دامن بے اکبر بھیرا نہ درداں دی ماری نو ول ول روا آنکھیں نپ کے دامن آنکھیں دکھ دکھیلی میں پورا لڑائی جل اللہ لڑائی جل آنکھیں دکھ دکھیلی میں پورا لڑائی جل میں پوری اصغر دی بانی بڑائی جل میں پوری اصغر دی بانی بڑائی جل ویسا ٹر دے ہر گرنا اٹھتے چڑھا ویسا ٹر دے ہر گرنا اٹھتے چڑھا نہ دردوں دی مارے نو ول ول روا آنکھیں نپ کے دامن اکبر